ساری کائنات نو ونڈن والے ہی نے تقسیم کرن والے ہی نے انہاں دا صدقہ ہی تے ساری کائنات کھاندی ہے بھئی اوے دنیا والیو ایک ہی جانن مقام اہل بیت ایک ہی جانن شان مولا مرتضی ایک ہی جانن شان مولا حسن ایک ہی جانن مولا حسین دی عظمتاں نو انہاں نو کی پتہ ہوے لیکن ایک جملہ ہی میرا کافی ہے پلیتاں دے دلاں وچ نہ حسن ہونا تو سمجھ نہیں آئی ایک نام میں لینا دوجا نام تساں لینا پلیتاں دے دلاں وچ نہ حسن ہونا او دی وجہ کی ہے او پاک نے اے پلیت نے حسین دا ڈیرا اوتھے لگدا ہے جنہاں دے دلاں وچ پاکی موجود ہووے انہاں گلاں نو سمجھو بڑیاں ضروری نہیں